خلقت رچی ویکھ یوسف کن آنی 3 مہینے خلقت رچی ویکھ کے یوسف کن آنی جنا محمد عربی تک رج گئے دوویں جہانی تک سواد نہ مشری اندر کھنڈا بھی چک ٹکیا تک سواد نہ مشری اندر کھنڈا بھی چک ٹکیا اینا ساری چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے سانوں دسیا زمین آسماناں نے چھاواں کیتیاں درود و سلام نے پڑھ لو لا ہر کوئی آکے میں بھی آکھاں رادے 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 ہر کوئی آکے میں بھی آکھاں رادے بن مرشد تے نورا نہیں ملنا رل مر سے وچ رادے بن مرشد تے نورا نہیں ملنا رل مر سے وچ رادے پڑھے کلمہ پاک شریعت دا پڑھے کلمہ پاک شریعت دا ہاتھ پھڑ لے پیر طریقت دا ہاتھ پھڑ لے پیر طریقت دا جیڑا دسے راہ حقیقت دا پڑھ لو لا الہ الا اللہ پڑھ لو لا الہ الا اللہ در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھ محبوبہ والا چل دوبارہ ملیے تقوی رکھ محبوبہ والا چل دوبارہ ملیے رادے رادے ہر کوئی آکے میں بھی آکھا رادے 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 ہر کوئی آکے میں بھی آکھا رادے بن مرشد تے نورا نہیں ملنا رل مر سے وچرا دے ہر مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھ محبوبہ والا چل دوبارہ ملیے پڑھے کلمہ پاک شریعت دا پڑھے کلمہ پاک شریعت دا ہاتھ پڑھ لے پیر طریقت دا جیڑا دسے راہ حقیقت دا پڑھ لو لا الہ الا اللہ اے دنیا ایک چکی یارو اسی تسی ہاتھانے اے دنیا ایک چکی یارو اسی تسی ہاتھانے موت نے ایک دن سب نو کھڑنا کی آجے کی رانے پڑھنے دا تو مان کرینا نہ آکھی میں پڑھیا پڑھنے دا تو مان کرینا نہ آکھی میں پڑھیا او جبار کہار سدینہ روڑ چھڑی دودھ کڑیا نا حسین جوانی دا مان کرو نا حسین جوانی دا مان کرو نا رزق دا اتنا گمان کرو رب سچے والے دھیان کرو پڑھ لو لا الہ الا اللہ لا الہ الا اللہ پڑھ لو لا الہ الا اللہ
میں نیوا میرا مرشد اچا اچیاں دے سنگ لائی میں نیوا میرا مرشد اچا اچیاں دے سنگ لائی میں نیوا میرا مرشد اچا اچیاں دے سنگ لائی صدق جواں ان اچیاں تو جن نیویاں نال نبھائی اللہ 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 اللہ